امت نو 5 انعام عطا فرما دے 5 چیزاں عطا فرما دے سونیا یا رسول اللہ او کیڑیاں 5 چیزاں نے ان ماہ سیام دے دناں دے اندر اللہ اپنے غلاماں نو عطا فرما دے محمد مصطفیٰ دے غلاماں نو سنے گا کلیجہ ٹھنڈا ہو جاوے گا فرمایا محمد مصطفیٰ نے فرمایا اوتیت عطا کر دے اللہ تبارک و تعالی 5 چیزاں کیڑیاں کیڑیاں لم یعطہن نبی قبلی اے چیزاں اللہ نے پہلے کسی نبی دے امتیاں نو عطا نہیں فرمایا پہلی چیز اما واحدہ سب تو پہلی چیز محمد مصطفیٰ نے فرمایا فی اول لیلۃ ماہ رمضان دی جدو چند مبارک نظر آندے غلام جمع ہوندے نے جوک در جوک مسجداں دے اندر انتظار دے اندر رہندے نے کہ ماہ سیام دا چند نظر آنا لائے پہلی رات دے اندر اللہ دے نبی نے فرمایا اللہ نظر اللہ تعالی الیہ اللہ نظر کرم فرما دے ومن نظر اللہ الیہ لم يعذبہ ابدا اللہ جے دے اتے پہلی رات دے اندر نظر کرم فرما دے وینا والقیامت تک اللہ اس بندے نو عذاب دے اندر مبتلا نہیں فرمائے پہلی رات دے اندر مینوں دسنا جڑا پہلی رات دے اندر کاروبار دا سوچ کے بیٹھا ہوئے انہوں ماہ سیام دا خیال نہیں ہوئے اللہ او دے اتے نظر کرم نہیں فرماندا بلکہ اس بندے تے نظر کرم ہوئے گی جدا ارادہ ماہ سیام تو پہلے پختہ ہوئے گا کہ ماہ رمضان دا مہینہ آ رہا ہے میں اطمینان دے نال پابندی دے نال 5 وقت دی نماز پڑھاں گا میں نماز تراویح دے اندر کھڑا ہو کے قرآن پاک سناں گا او جڑا پابندی دے نال سوچدا ہوئے گا ارادہ کرے گا کہ میں پورے ماہ سیام دے اندر اللہ دے حکم دے مطابق پورے مہینے روزے رکھاں گا کوئی روزہ نہیں چھوڑاں گا او دے اتے اللہ دے نبی نے فرمایا اللہ پہلی رات دے اندر نظر کرم فرما چھوڑ دے پھر اللہ ایسی نظر فرما دے قیامت تک لم يعذب انہوں کسی عذاب دے اندر مبتلا نہیں فرما گا چاہے وہ دنیا دا عذاب ہوئے یا قبر دا عذاب ہوئے یا حشر دا عذاب ہوئے اے تو میں دیکھاں گے کہ ماہ سیام تو پہلے اگر اللہ دی نظر کرم دے تھلے آنا ہے نا پھر آج جاگ جا ذرا اپنے آپ نو سمیٹ لے ماہ سیام دی تیاری کر اما ثانیات دوسری چیز مصطفیٰ نے فرمایا کہ جس وقت ایک مومن پہلی ماہ سیام دی رات آندی ہے پختہ ارادہ کر دے دوسرے دن ماہ سیام دا روزہ رکھ دے فرمایا فَإِنَّ الْخُلُوفَ بِأَفْوَاهِهِ فرمایا دوسرے دن روزہ رکھ دے جڑی اس روزے دار دے منہ دے وچوں خوشبو آندی ہے نا اللہ نو من عند اللہ مردیہ المسک کستوری تو زیادہ اللہ نو اپنے غلام دی منہ دی خوشبو بڑی پسند آندی ہے اما الثالثہ وقت کوئی نہیں تیسری چیز مصطفیٰ نے فرمایا جدو ایک بندہ ماہ سیام دی پوری زور و شور دے نال تیاری کر کے ماہ سیام دے روزے رکھ دے ڈیلی دی بنیاد دے اندر فَإِنَّ اللَّهَ يَغْفِرُ الْمَلَائِكَةَ سارے فرشتے صبح بھی شام بھی اللہ دے سارے فرشتے او دے واسطے مغفرت دی دعا پہ فرماتے ہوندے نے امر رابعہ چوتھی چیز مصطفیٰ کریم نے فرمایا چوتھی چیز محمد مصطفیٰ دے غلاماں نو اللہ نے عطا فرمائی ہے وہ کیڑی چیز ہے اللہ جنت نو حکم فرما دے وتزجنی لعبادی جنت نو کہندے سج جا سمر جا نا لکھ لے فلاں بندہ ماہ سیام دی تکریم کر کے میرے اتے اطمینان تے ایمان رکھ کے صبح تو لے کے شام تک روزہ رکھ دے کوئی چیز کھاندا نظر نہیں آندا مومن گلے مومن دا ایمان ہے جدو وضو کرن واسطے جاوے مومن دے منہ دے اندر پانی ایک چلو ہوندے انہوں پتہ ہے نہ مینوں قاری صاحب دیکھدا پیا نہ چودھری دیکھدا ہے نہ ملک دیکھدا ہے اگر پی لوے نہ میں جاندا نہ دوسرا جاندا ہے اے خدا دا معاملہ ہے اے مومن دا ایمان ہے
پیاس لگیے منہ دے اندر پانی کلی کر دے پر پانی پیندا نہیں کیوں خدا نو راضی کرن واسطے اللہ دی عزت دی قسم اللہ نو اے مومن دی بڑی ادا پسند آندی ہے اللہ فرشتیاں نو جمع فرما دے فرشتیو آ جاؤ نا اے میرا بندہ ہے انہوں روکن والا کوئی نہیں مارن والا کوئی نہیں ڈراون والا کوئی نہیں اندر بیٹھے باہر بیٹھے منہ دے اندر پانی دا چلو ہے پر پیندا نہیں صرف میرے ڈر دی وجہ تو فرشتے گواہ ہو جاؤ قیامت دے دن اے بعد وچ پہنچے گا اللہ جنت دا فیصلہ پہلے یہ بعد میں آئے گا یہ تو مومن کی شان ہے نا آپ اندازہ لگا سکتے ہیں جو بندہ منہ کے اندر چلو پانی کا ڈال کر بیٹھا ہے خدا کے علاوہ اور تو کوئی نہیں دیکھ رہا نا یہ مومن کا ایمان ہے لیکن پانی کو باہر پھینک دیتا ہے اندر نہیں جانے دیتا پانچویں چیز مصطفیٰ نے فرمایا جب یہ پورے ماہ سیام کے روزے رکھ لیتا ہے نا تو پھر آخری رات جب آتی ہے اللہ تبارک و تعالی جتنے مومن ہیں دھرتی کے اوپر گنتی نہیں بلکہ مطلق بات کی ہے حضور نے فرمایا یغفر اللہ جمیعا جتنے بھی ہیں شرط یہ وہ روزہ رکھنے والے عام بندوں کی بات نہیں ہو رہی ماہ سیام کی تکریم کرنے والے نمازیں نہ چھوڑنے والے خدا کو فرمایا جب آخری رات آتی ہے اللہ سارے گناہوں کی مغفرت فرما دیتا ہے